من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم کل نفس ذائقۃ الموت کل من علیہا فان ویبقى وجہ ربک ذو الجلال والاکرام۔ حضرات، جس طرح کہ تانوں اس بات دا بخوبی علم ہے کہ ماشاءاللہ مسجد دے اندر ہفتہ وار یہ سلسلہ چلدا ہے پیا۔ اللہ رب العالمین جڑے ساتھی اس پروگرام دا اہتمام و انتظام کردے نے انہاں نوں ادا بہترین جزائے خیر عطا فرمائے، اور ساڈے ساریاں دا اس مقام دے اوتے جمع ہونا اللہ رب العالمین اپنے دربار دے اندر قبول و منظور فرمائے۔ جس طرح محترم بھائی صاحب نے گزارش کی تھی کہ سال دا اینڈ ہو رہے ہیں، اور واقعی اسی اپنی زندگی دے اندر خوشیاں کرنے ہاں، زندگی دے اندر عیاشیاں تے بدماشیاں والے پاسے جان دی کوشش کرنے ہاں کہ ہے جی اسی وڈے ہو گئے ہاں۔ وڈے نہیں ہوئے، اہل عقل کہندے نے تسی چھوٹے ہوندے جا رہے ہو۔ جویں جویں انسان دی زندگی گزردی جا رہی ہے، انسان دی زندگی گھٹدی جا رہی ہے، اور انسان قبر دے قریب، موت دے قریب ہوندا جا رہا ہے۔ اور آئیے یہ ایسا ایک مسئلہ ہے، موت والا مسئلہ، کہ جس مسئلے نو ہر حالت دے اندر، ہر وقت، ہر لمحہ انسان نو اپنے یاد رکھنا چاہیے۔ اور عام دکاندار آئے ہو نا، کوئی بندہ دکان تے ویلا بیٹھا ہے، انہوں جا کے کوئی پوچھے بھائی صاحب آئی کوئی سپیکر صحیح کران واسطے نہیں آیا؟ ماشاءاللہ بھائی اور تشریف فرمان ہے، اللہ تعالیٰ انہوں نے جزائے خیر عطا فرمائے۔ ڈاکٹر اخلاص محترم جناب کی نام سے تھوڑا ہاں جی ارشد صاحب، محترم جناب ارشد صاحب، انہاں ساڑی مسجد ماشاءاللہ بڑے اچھے بہترین سپیکر لگائے، اللہ رب العالمین انہوں نے جزائے خیر عطا فرمائے۔ کوئی بندہ انہاں وغیرہ بزرگاں دے کول، تواڈے ورگے بزرگاں دے کول کوئی بندہ آئے، آ کے کہے کہ اج کوئی گاہک نہیں آ رہا، اگو سادی جی مثال دیتی جاندی ہے، گاہک دا تے موت دا پتہ کوئی نہیں، گاہک دا تے موت دا پتہ کوئی نہیں، کسے ٹائم بھی موت آ سکتی ہے، کسے ٹائم بھی گاہک آ سکتا ہے۔ اور اے موت والا مسئلہ ایک ایسا مسئلہ ہے، اس موت دے کول نہ کوئی انسان بچے ہے، نہ کوئی جانور بچے ہے۔ اے موت ہر انسان دے اوتے آ کے رہنی ہے، حتیٰ کہ انبیاء کرام اس دنیا دے اوتے اللہ تو اللہ شخصیات نے، انبیاء نالو اللہ اس دنیا دے اوتے کوئی ہستیاں نہیں آئیاں، لیکن جس وقت انبیاء کرام دی زندگی دی طرف نظر دوڑائیے، اج دیکھو حضرت آدم علیہ السلام تو لے کے حضرت آقا علیہ السلام تک، سوائے حضرت عیسیٰ علیہ السلام تو انبیاء کرام کدھر نے اللہ رب العالمین دے نال ملاقات کر چکے نے۔ کی مقصد ایک کوئی مسئلہ ثابت ہو رہا ہے کہ انبیاء کرام دے اوتے بھی موت دا پیغام آ کے رہنا ہے۔ اولیاء کرام، صدیقین، شہداء، حضرت ابوبکر صدیق، حضرت فاروق اعظم جیسے جلیل القدر صحابہ کرام اس دنیا دے اوتے نہیں رہے، پھر میں تے تو کس باغ دی مولیاں۔ حضرت عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ اس طرح ایک دن تشریف فرمان ہے، کسی آن والے سیانے بندے نے انہوں نے کیا، اے پیارے عمر رضی اللہ تعالیٰ عنہ جی، کدی موت نو بھی یاد کیتا جے، کدی آخرت نو یاد کیتا جے، کدی قبر نو یاد کیتا جے؟ کہن لگے اے میری داڑھی دے اندر، میرے والاں دے اندر ایک سفید وال آ گیا، اے روزانہ مینوں دس دے اے عمر، اپنیاں جڑیاں جرتاں نے، اپنیاں قوتاں نے ایک پاسے، لیکن یاد رکھی ایک وقت آن والا ہے، داڑھی سفید داڑھی دا جڑا وال ہے نا تینوں پیغام دے رہا ہے کہ تیری عمر ختم ہوندی جا رہی ہے۔ اے عمر، دنیا دے اوتے بڑیاں بہادریاں دی زندگی بسر کرنے والے حضرت فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے، لیکن موت میرے اوتے بھی اے جڑا پیغام لے کے آ رہی ہے، سفید وال جڑا نا میرے اوتے بھی پیغام لے کے آ رہا ہے۔
اور رب العالمین نے اپنے قرآن دے اندر ایک نبی دی موت دا تذکرہ فرمایا ہے۔ آئیے ذرا رب العالمین دے قرآن دے اتے غور کرتے جانا۔ رب العالمین نے اپنے قرآن دے اندر اس بات دا اعلان فرمایا۔ اللہ فرماندے نے ام کنتم شہداء اذ حضر یعقوب الموت اذ قال لبنیہ ما تعبدون من بعدی قالوا نعبد الہک و الہ آبائک ابراہیم و اسماعیل و اسحاق الہا واحدا ونحن لہ مسلمون۔ اللہ رب العالمین دا قرآن اس بات دا اعلان فرما رہے ہیں ایک نبی دے اتے موت آن لگی ہے، نبی دے اتے موت آن لگی ہے۔ حضرت یعقوب علیہ السلام دے اتے موت دا وقت قریب قریب آ رہے آئے، اپنے بیٹیاں نو قریب بٹھا لے آئے، اے میرے بیٹیو، اے میرے پترو، مینوں دسو نا میرے تو بعد عبادت کدی کرو گے، میرے تو بعد حاجت روا تے مشکل کشا کنو تسلیم کرو گے۔ قرآن اعلان فرما رہے ہیں، اللہ فرماندے نے اذ قال لبنیہ ما تعبدون من بعدی قالوا نعبد الہک و الہ آبائک ابراہیم و اسماعیل و اسحاق الہا واحدا ونحن لہ مسلمون۔ اے ساڈے ابا جان اسی اس رب دی عبادت کرانگے جدیاں عبادتاں حضرت ابراہیم علیہ السلام نے کیتیاں، جدیاں عبادتاں حضرت اسماعیل علیہ السلام نے کیتیاں، تے انہاں دا الہ ایک ہی سی، الہ واحدا الہا واحدا ونحن لہ مسلمون۔ اور وہ سارے دے سارے انبیاء کرام مسلمان سن۔ انبیاء کرام موت دا وقت آ رہے ہیں، نال اللہ رب العالمین نے اس بات دی وضاحت فرما دیتی ہے۔ اور آئیے چل دیاں اتھے ہی بس نہیں، ایک ایسا شہزادہ کہ جنہیں اپنی زندگی دنیا دے اندر گزاری ہے، لوگاں نے انہاں دی زندگی دے اوتے رشک کیتا، موت تے آنی ہے، ہر حالت دی اندر انسان نے اس دنیا دے تو جانا ہی جانا ہے، ایک وقت آنا ہے انسان دی زندگی دے سا انسان نے پوریاں کر کے اتھو جانا ہے۔ حضرت مصعب بن عمیر رضی اللہ تعالیٰ عنہ، کون مصعب بن عمیر رضی اللہ تعالیٰ عنہ اجے کلمہ نہیں پڑھیا، مسلمان نہیں ہوئے، انہاں دی حالت کی ہے جیڑا لباس ایک مرتبہ اپنے جسم دے اوتے پہنے ہیں اور دوبارہ اپنے جسم دے نال ٹچ نہیں سن کر دے۔ اتنے لینڈ لارڈ، اتنے امیر زادے جس وقت مکے دے اندروں اپنے گھر دے اندروں باہر نکل دینے، لوگ اپنی کھڑکیاں کھول کھول کے ویکھ دینے، لوگ کھڑکیاں کھول کھول کے ویکھ دینے، کتنا خوبصورت نوجوان ہے، کتنے خوبصورت وال نے، کتنے خوبصورت انہیں ڈریسنگ کیتی ہے۔ آخر کار چل دیاں حضرت مصعب بن عمیر رضی اللہ تعالیٰ عنہ نے کلمہ پڑھیا، مسلمان ہو جاندے نے، والدین نے سارا کچھ چھین لیا، چھینن تو بعد میرے محبوب پیغمبر علیہ السلام دی خدمت دے اندر آئے، اے اللہ دے نبی علیہ السلام جی، والدین نے سارا کچھ چھین لے آئے، آخر کار میرے محبوب پیغمبر علیہ السلام نے فرمایا، اے پیارے مصعب بن عمیر رضی اللہ تعالیٰ عنہ جی، تسی اس طرح کرو، مدینہ منورہ دی طرف ہجرت فرما کے چلے جاؤ۔ مدینے دے لوگ پیار کرنے والے، مدینے دے لوگ محبتاں کرنے والے، آخر کار حضرت مصعب بن عمیر رضی اللہ تعالیٰ عنہ اللہ دے نبی علیہ السلام دے مشورے دے ہوتے مدینہ منورہ دے اندر چلے جاندے نے، چل دیاں زندگی گزار دیاں ادھروں مکے والے نے میرے محبوب پیغمبر علیہ السلام نو انتہائی زیادہ پریشان کر دیتا۔ اللہ رب العالمین نے حکم فرمایا، اے میرے محبوب پیغمبر علیہ السلام جی، تسی بھی مکہ مکرمہ نو چھوڑو تے تسی بھی مدینہ منورہ دے اندر ہجرت فرما کے چلے جاؤ۔ آخر کار اللہ دے نبی علیہ السلام مدینہ منورہ دے اندر چلے گئے، ہجرت کر کے چلے جاندے نے۔
مدینے دے لوگاں نے میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دا بڑے اچھے طریقے دے نال استقبال کیتا. چھوٹیاں چھوٹیاں بچیاں انصار دیاں بچیاں میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام جس وقت مدینہ منورہ دے اندر آئے نے اپنی زبان دے اندروں ترانے پیش کر دیاں نے تے آخدیاں کی نے اسی کڑیاں قوم انصار دیاں جند جان نبی تو وار دیاں اج چن خوشی دا چڑھیا جے نبی قدم مدینے تریا جے رونق نے شہر بازار دیاں اسی کڑیاں قوم انصار دیاں. اللہ دے نبی علیہ الصلوۃ والسلام مدینہ منورہ دے اندر پہنچے. مدینے دے اندر پہنچ کے صحابہ کرام دا مجمع لگے. اللہ دے نبی علیہ الصلوۃ والسلام نے اس طرح نظراں دوڑائیاں. نظراں دوڑاندیاں فرمایا این مصعب بن عمیر. مینوں صحابہ کرام دے چہرے تے نظر آ رہے نے حضرت مصعب بن عمیر نظر نہیں آ رہے. حضرت مصعب بن عمیر رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے اے اللہ دے نبی علیہ الصلوۃ والسلام جی میں مجمع عام دے اندر تشریف فرماوا تھوڑا جتنا رش کم ہوندا ہے تہاڈی خدمت دے اندر پیش ہو جانا. ہن حضرت مصعب بن عمیر رضی اللہ تعالیٰ عنہ مکے دے اندر حالات کی نے ہن مدینہ منورہ دے اندر آئے نے تے حالات ویکھیا جے. حضرت مصعب بن عمیر رضی اللہ تعالیٰ عنہ میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دے سامنے کھڑے ہوئے. اللہ دے نبی علیہ الصلوۃ والسلام نے ویکھیا حضرت مصعب بن عمیر رضی اللہ تعالیٰ عنہ دے اوتے اس طرح نظر نو دوڑایا. نظر نو ویکھیا حضرت مصعب بن عمیر رضی اللہ تعالیٰ عنہ نے بالکل سادہ جہا لباس اپنے جسم دے اوتے پہنے ہیں اور جڑا لباس پہنے ہیں اس جسم دے اوتے لباس جڑا پہنے ہیں اور اے بٹناں دی جگہ دے اوتے حضرت مصعب بن عمیر رضی اللہ تعالیٰ عنہ نے کانٹے لگائے نے. بٹن بھی نہیں لائے کانٹے لگائے نے. حالات اس طرح دے حضرت مصعب بن عمیر رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے میں اللہ دے نبی علیہ الصلوۃ والسلام دی خدمت دے اندر حاضر ہویا. میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دی رحمت والی نظر میرے اوتے پئی تے میرے پیغمبر دی آنکھاں دے اندروں آنسو جاری ہو جاندے نے. اے مصعب مکے دے اندر شہزادیاں والیاں زندگیاں بسر کرنے والے اللہ تو اللہ لباس پہننے والے اللہ تو اللہ کھانے والے اے مصعب رضی اللہ تعالیٰ عنہ جی اج مدینہ منورہ دے اندر آئے تے سارا کچھ قربان کر دیتا ہے. اج جڑا لباس پہنے ہیں اودے اوتے بھی کتنے ٹانکے لگے ہوئے نے. آخر کار حضرت مصعب بن عمیر رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے اے اللہ دے نبی علیہ الصلوۃ والسلام جی مینوں تے آخرت دی فکر ہی اتنی لگ گئی ہے موت دی فکر ہی اتنی لگ گئی ہے کہ میرا گھر والے پاسے اپنے کپڑیاں والے پیسے اپنی زندگی دے اندر اتنے جڑا میری اتنی توجہ ہی نہیں رہی. آخر کار چل دیاں پھر حضرت مصعب بن عمیر رضی اللہ تعالیٰ عنہ دے اوتے جس وقت آخری وقت آیا احد میدان دے اندر غالباً شہید کر دیتے گئے. حضرت مصعب بن عمیر رضی اللہ تعالیٰ عنہ دے جسم دے اندروں روح نکل جاندی ہے. حضرت مصعب بن عمیر رضی اللہ تعالیٰ عنہ دا جس میں اطہر میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دی عدالت دی اندر لیاندا گیا. لیا کے دسیا اے اللہ دے نبی علیہ الصلوۃ والسلام جی اج او عرب دا شہزادہ اس دنیا دے اوتوں چلا گیا ہے. آخر کار حضرت مصعب بن عمیر رضی اللہ تعالیٰ عنہ نو کفن دفن دا اہتمام و انتظام کیتا جا رہا ہے. جس وقت کفن پہنایا جا رہا ہے جڑا کفن آخری وقت کفن پہنایا گیا حضرت مصعب بن عمیر رضی اللہ تعالیٰ عنہ نو حضرت مصعب بن عمیر دے اگر پیر ڈھانپ دینے تے سر ننگا ہو جاندا ہے. اگر سر ڈھانپ دینے تے پیر ننگا ہو جاندا ہے. اللہ دے نبی علیہ الصلوۃ والسلام جی اج مسلماناں دی حالت اتنی کوئے کہ مسلماناں دا پیارا جوان جڑا ہے اس دنیا دے تو چلا گیا ہے لیکن او دا کفن بھی پورا نہیں ہو رہا. اللہ دے نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا اے میرے پیارے جانے سارو حضرت مصعب بن عمیر رضی اللہ تعالیٰ عنہ دے سر نو کفن دے نال ڈھانپ دیو اور پیراں دے اوتے ازخر گھاس ڈال کے حضرت مصعب بن عمیر رضی اللہ تعالیٰ عنہ نو سپرد خاک کر دیو. ایک کون ہے حالات چینج ہون لگے ہیں انسان دا پتہ نہیں چلدا. ایک او وقت سی اللہ تو اللہ لباس پہننے والے ایک وقت سی اللہ تو اللہ خوشبوئیں استعمال کرنے والے. آج آخری وقت آیا تو پورا کفن بھی نصیب نہیں ہو رہا
اور اس واسطے پھر مولانا محمد حسین شیخو پوری رحمت اللہ علیہ انہوں نے اپنے انداز دے اندر ترجمہ کیتا، فرماندے نے اتھو ٹرن جنازے گبروان دے گل پین لباس فقیران دا، اتھے مندہ حال وزیران دا، اور تدبیران دے چارے نہیں چل دے، جدو تیر وجن تقدیران دا، آویغ قبر دی وادی نو، آبادیاں دی بربادی نو، اٹیر قبران دے او چیرے نے، اندے تھلے وس دے کیڑے نے، کچھ تیرے نے کچھ میرے نے، اے اجڑیاں دا ڈیرائی، او میرے ویر مسافر سوچ ذرا، اس جگ تے کوئی پھیرا آئی، اتھو نظر بچا کے ٹر چلیے، ساڈا اگے سفر لمبے رائی۔ اور دنیا دے اندر کدی نظر تے دوڑا کے ویکھی ہے نا، اللہ دے نبی علیہ الصلوۃ والسلام نے حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالی عنہ دے اس طرح کندھے دے اوتے ہاتھ رکھ کے فرمایا، اے پیارے عبداللہ رضی اللہ تعالی عنہ جی، اگر تیری زندگی دے اندر صبح آ جائے کدی شام دا انتظار نہ کریں، ہو سکتا ہے شام تو پہلے تیرے اوتے موت دا پیغام آ جائے۔ اے عبداللہ اگر تیری زندگی دے اندر شام دیاں بہاراں آ گئیاں نے کدی صبح دا انتظار نہ کریں، ہو سکتا ہے شام آن تو پہلے تیرے اوتے موت دا پیغام آ جائے۔ اے عبداللہ اگر تیری زندگی دے اندر اللہ رب العالمین نے صحت عطا فرما دیتی ہے تے زندگی دی صحت دے اندر، صحت والے ایام دے اندر اتنیاں نیکیاں کر جا، اتنیاں نیکیاں کر جا کہ اگر اللہ نہ کرے تیرے اوتے بیماری آ جائے، بیماری دے اندر تیرے کولو نیکیاں نہ کیتیاں جان تے او تیریاں نیکیاں جڑیاں صحت اور تندرستی دی زندگی دے اندر کیتیاں نے تیری بیماری دے ایام دے اندر پوریاں کر دتیاں جان۔ حضرت عبداللہ رضی اللہ تعالی عنہ نے فرمایا، اے پیارے عبداللہ اپنی زندگی دے اندر اتنیاں نیکیاں کر جا کہ اگر تیرے اوتے موت دا پیغام آ جائے تے بعد دے اندر تیری زندگی دیاں نیکیاں تیرے کم آندیاں رہے۔ حضرت عبداللہ بن عمر او پیارے جانشار نے کہ جنہاں دے بارے اللہ دے نبی علیہ الصلوۃ والسلام نے صحابہ کرام جنتی، صحابہ کرام اللہ رب العالمین دی جنت دے مہمان بننے والے، قبر دی اتنی فکر ہے اور موت دی اتنی فکر ہے۔ آج اسی تے تسی آج کی ہے جی 3 دسمبر ہو چکے ہے، آج جی میں ایک سرکاری آفس کے اندر گیا، انہوں نے میں کہا جی ساڈا ایک کام میں کر دیو، کہنے لگے 2 دن ہن کوئی کام نہیں کیتا جانا، پچھلے سال دا سارا کام جڑا ہے انہوں کلوز کیتا جا رہا ہے، اگوں نواں سال آ رہا ہے، نویں سال دا نواں شیڈول بندا ہے پیا۔ میرے پیارے بھائیو جتھے اسی نویں سال دا نواں شیڈول تیار کرنے پہ کدی اے بھی اپنے سال دی پچھلی زندگی بھی ویکھی جے کہ اس سال دے اندر اسی کنیاں گناواں کتنیاں غلطیاں کیتیاں نے، اللہ رب العالمین دیاں کتنیاں نافرمانیاں کیتیاں نے۔ اللہ دے نبی علیہ الصلوۃ والسلام حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے کہ اللہ دے نبی علیہ الصلوۃ والسلام تشریف فرمانے، ایک دن اللہ دے نبی علیہ الصلوۃ والسلام اس طرح چٹائی دے اوتے لیٹ گئے، چٹائی دے اوتے لیٹے نے، لیٹن تو بعد اٹھے، اللہ دے نبی علیہ الصلوۃ والسلام دی کمر مبارک دے اوتے چٹائی دے نشان پہ جاندے، چٹائی دے نشان پہ گئے۔ حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے، اسی فرمایا اللہ دے نبی علیہ الصلوۃ والسلام جی او کافر لوگ عیاشیاں تے بدماشیاں کر دینے، اعلیٰ تو اعلیٰ بستر دے اوتے لیٹ دینے، اے اللہ دے نبی علیہ الصلوۃ والسلام جی تواڈے واسطے کوئی اچھا جہا گدا نہ جڑا ہے اونوں بنا لئیے، اودا تیار کر لئیے۔ اللہ دے نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا میں تے اس دنیا دے اوتے مسافر دی طرح زندگی بسر کرنا وا پیا۔ مسافر جس وقت چلدا ہے نا، چلدا ہے سفر کردیاں ساڈے اندروں ماشاءاللہ کاروباری لوگ بیٹھے نے، کوئی اسلام آباد جاندا ہے، کوئی لاہور جاندا ہے، کوئی کراچی جاندا ہے، کدی کراچی جاندیاں رستے دے اندر کسی نے اپنے مکان تیار کیتا ہے؟ نہیں تیار کیتا، کیے 2-4 گھنٹے اسی اتنے ٹھہرنا ہے، آخر کار دوبارہ اسی واپس گجرانوالہ دے اندر ہی آنا ہے۔ آخر کار میرے محبوب پیغمبر علیہ الصلوۃ والسلام نے فرمایا کہ میں تے مسافر دی طرح اس دنیا دے اوتے زندگی بسر کرنا وا پیا۔
کہ پتہ نہیں کیڑا وقت آ جانا ہے کہ میرے اتنے موت دا پیغام آ جانا ہے۔ میرے پیارے بھائیو، جدوں اللہ دے نبی علیہ الصلوۃ والسلام دا یہ حالت ہے، پھر میں تے تو کس باغ دی مولیاں۔ پچھلے دنوں جمعے والے دن ساڈی جماعت دے بڑے ہی اعلیٰ پائے خطیب پاکستان مجاہد اسلام عبد الرحمان مکی صاحب جمعہ پڑھایا۔ اس تو بعد جڑا جمعے والے دن ہی موت انہاں نوں آئی، کہندے سن کہ پتہ نہیں آئندہ تہاڈی آخری قصور دے اندر انہاں نے جڑی تقریر کیتی ہے او دے اندر کہہ رہے سن کہ پتہ نہیں پیارے بھائیو آئندہ ملاقات ہونی ہے کہ نہیں ہونی۔ تے واقعی یہ مینوں تانوں پتہ نہیں کہ اسی نکل کے اپنے گھر دے اندر بھی جانا ہے کہ نہیں، اپنی دکان تے بھی پہنچنا ہے کہ نہیں، موت دا وقت بھی مقرر ہے، موت دا ٹائم بھی مقرر ہے۔ حضرت ادریس علیہ الصلوۃ والسلام دے اوتے جس وقت موت دا پیغام آیا، حضرت ادریس علیہ الصلوۃ والسلام دے متعلق اللہ دے نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا، حضرت جبرائیل اور اسرائیل نو اللہ رب العالمین نے حکم فرمایا، جاؤ جا کر کے حضرت ادریس علیہ الصلوۃ والسلام دی روح نو چوتھے آسمان دے اوتے قبض کرنا۔ ہن فرشتہ پریشان ہو گیا موت والا، او تے زمین دے اوتے نے، لہذا انہوں نے چوتھے آسمان دے اوتے اللہ رب العالمین نے چند منٹاں تو بعد مینوں حکم فرما دیتا ہے کہ انہاں دی روح نو قبض کرنا ہے۔ آخرکار حضرت جبرائیل علیہ الصلوۃ والسلام حضرت ادریس علیہ الصلوۃ والسلام دے کول آئے۔ حضرت ادریس علیہ الصلوۃ والسلام نے فرمایا کہ مینوں آسمان دیاں بلندیاں تے لے جایا جائے۔ حضرت ادریس علیہ الصلوۃ والسلام نو چوتھے آسمان دے اوتے لے جایا گیا۔ ادھروں موت دا وقت جڑا مقرر کیتا گیا سی اور موت دا ٹائم بھی آ گیا۔ اسرائیل علیہ الصلوۃ والسلام آئے، چوتھے آسمان دے اوتے آ کے ویکھیا حضرت ادریس علیہ الصلوۃ والسلام تشریف فرما نے۔ حضرت ادریس علیہ الصلوۃ والسلام دی چوتھے آسمان دے اوتے اللہ رب العالمین دے حکم دے نال روح نو نکال لیا۔ یار میں تو کس باغ دی مغلی ہاں؟ اج اسی تسی اپنے کاروبار دے اندر مصروف ہیں، ٹھیک ہے، کاروبار دے اندر مصروفیات ہونی چاہیے، روزمرہ دے معاملات نے، لیکن انہاں ساریاں چیزاں نو مد نظر رکھدے آیا اپنی آخرت دی تیاری کیجئے۔ پتہ نہیں کہ کیڑا وقت آن والا ہے کہ میرے تواڈے اوتے موت دا پیغام آن والا ہے۔ اللہ رب العالمین دے کولوں دعا ہے کہ رب العالمین سانو صحیح اسلام دے اوتے اپنی زندگی بسر کرنے دی توفیق عطا فرمائے، موت دی تیاری کرنے دی توفیق عطا فرمائے۔ آخر